بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات و کا علیہ و علیہ و بائی فی حاضی ساوت و فی کل ساوت من ساوت لیل و نحاد ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و اینن تاوت اسکنہو ورزقت ان و تمتعو فی حاضی ویلا. یا رب محمد و آل محمد اجل فرج آل محمد. رب صلی علی محمد و آل محمد. بلند صلوات خاندان سیدات. اللہم صلی علی. ذکر کسے شاید محتاج نہیں. جڑ مجمع لگ گئے انشاءاللہ تو سن دعا کرے سو میں سید دا دل پیا منیندے بے سادہ مجمع تھوڑے ٹائم دے وچ اندر ہوسی. تو سن تھوڑا جہا ماحول بنے سو کوشش کرو واجب سمجھ کے باواز بلند صلوات پڑھو. اللہم نعرہ تکبیر. دیکھو بھائی تھوڑا نہ سمجھو اپنے آپ کو. اللہ خالق ہے مالک. مالک دا نام بہت بلند ہے. سارے صحبان نقوان دے واجب سمجھ کے اچھی آواز نال چاہو نعرہ تکبیر. تھوڑا جہا زور لاؤ. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. انج نہیں سارے حسینی ہاتھ کھڑے کر کے نعرہ حیدری. حسینیت. سارے بولو حسینیت. یزیدیت. جدیدیت. محمد و آل محمد دشمنہ تلانت. پاک سیدہ سلام اللہ علیہ آدھ دشمنہ تلانت. واجب سمجھ کے باواز بلند صلوات پڑھو. اللہم سید امام دفنمان ہے کہ جڑ بندہ ساری ذات خوشی نال صلوات پڑھے اندھ رزق چ کمی نہیں آدھی. باواز بلند ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. تو سلام والا سیاد اللہ انبیاء والمرسلین سونے نبی دی ذات سونی سلوات. بس یہی وار وزیر ہی و خلیفت ہی وار سے علم ہی الاولین والآخرین بررخسار مہدی صلوات. ڈھیر سارا مجمع ہے. کوشش کرو اپنے آپ کو تھوڑا نہ سمجھو. تھوڑا جہاں میرا حوصلہ بدھاؤ. واجب سمجھ کے باواز بلند صلوات پڑھو. اللہ فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
بسم اللہ الرحمن الرحیم یا یلیو انت قسیم النار والجنہ وسلوان دعائیں بارے الہ عظیم عبادت قبول فرما تسو مومنین دا ٹورا ہے اس مقدس مقام تے قبول فرما امین سارے کو جملہ سمجھ آوے تھوڑا جہاں بول پوائے عیسیٰ نبی نو نماز پڑھاون اللہ امام پیا فرمائندا ہے جدا علی دے منن اللہ کو بندہ کسی ایسی جگہ تے آوے جتھاں سا 14 دا ذکر تھیندا پیا ہووے اس بندے دے بہ ونجن دے بعد میں محمد کو ایک انتظار ہوندی علی اللہ کچھ منگے میں محمد عطا کر دیا مل کے حیدری جڑی دعا حج اکبر تے قبول نہیں ہوندی او دعا مجلس حسین اچ قبول تھیندی ہے میں دعائیں مکاواں اللہ دلاں دے راز جاندا ہے مالک اللہ بعد میں دے ہوندیاں بے وارث ہیں پردے والے وارث ظہور چتا جی لتا فرما واجب سمجھ کے باواز بلند صلوات پڑھو اللہم سیداں نواب کربلا دے ذاکر نہ تھوڑا مہمان جڑے بزرگ ایڈے بیٹھے ہو اے اٹھی آؤ سامنے تھا کچھ نہیں تھیندا اے ہتھ جوڑی کرنا سیداں مہربانی کرو سارے اگاں آؤ کوشش کرو واجب سمجھ کے باواز بلند صلوات پڑھو اللہم اجازت ہے جی میں چھویں امام دا فرمان سناونا چاہنا سائیں دا فرمان ہے مما تعالی حب آل محمد موت شہیدہ چھویں امام پہ فرمیندا ہے جیڑا بندہ سادی حب لے کے سادی محبت لے کے سادی ولا لے کے اس دنیا تو چلا گئے اس نو شہید سمجھو اللہ انہاں ہتھوں نو کسے کمینے دا محتاج نہ کرے جڑا بندہ ٹکر علی دا کھاندا ہے ہتھ چے حیدری اس نو شہید سمجھو مما تعالی حب آل محمد ماں تو شہیدہ جیڑا بندہ پر ہووے بندہ میں جڑے بول پائے انہاں نو ممبر دے غلاف وچ میں رات تے ممبر تے کھلو کے سلام کرینا سلوٹ کرینا سائیں دا فرمان ہے مما تعالی حب آل محمد ماں تو شہیدہ جیڑا بندہ سادی حب لے کے سادی ولا لے کے سادی محبت وچ دنیا تو چلا گئے اس نو شہید سمجھو ملتان علیو یاد رکھائے کسے بھی بندے کسے بھی مقام تے کسے بھی سکول وچ کسے بھی یونیورسٹی وچ کسے بھی کالج وچ کسے بھی مسجد وچ بہ کے کسے بھی معصوم دے فرمان تے شک کیتا علم عباس دی قسم ہے اس کمینے تے اج وی اللہ دی لعنت ہے کل وی اللہ دی لعنت ہو سی سبحان اللہ جی میں بسم اللہ کداں جیڑا سادی حب لے کے سادی محبت لے کے سادی ولا لے کے اس دنیا تو چلا گئے اس نو شہید سمجھو شہید زندہ بندے چوکاں چ بہ کے آدن جی شیعہ آدن جی جیڑا علی دی محبت لے کے دنیا تو چلا گئے او شہید کیویں ہے شہید کیویں میں سیداں میں تئیں میں ادھراں دا شہید ہون دا حق دا کیتا تا فقط علی ان ولی اللہ پڑھنا لیا سبحان اللہ بولے زبان رکھ دیں وال سیدہ حق نہ رکھیں میں بسم اللہ کہنا فنمان ہے جی جیڑا سادی حب لے کے سادی محبت لے کے سادی ولا لے کے اس دنیا تو چلا گئے ثبوت کہیں دیتا علی یون ولی اللہ پڑھ لیتا سادہ کوئی نادان سادہ کوئی جوان بزرگ اس دنیا تو چلا گئے بولو یار تھکے بیٹھے ہو اس دنیا تو چلا گئے اس دنیا تو چلا گئے غسل و کفن ہوندا ہے جنازہ چایا ویندا ہے قبر کھٹی ویندی ہے میت نو قبر لٹا کے اسی شیعہ فقط علی یون ولی اللہ پڑھنا لیا میت دا منہ کریں دے کعبے والے پاسے میت دا سجا منڈ ہلا کے ادے اسما افہما اللہ انہاں ہتھوں نو کسے کمینے دا محتاج نہ کرے حیدری سبحان اللہ اس دا معنی کیا ہے جی اسما افہم پڑھ لکھے سبان تشریف فرماؤ اسما افہم سن تے سمجھ سن تے سمجھ ملتان آلیو کہ نہیں سوچے ہی وے سندا سمجھدا او ہے جڑا جیندا ہووے مینو ذکر حسین دی قسم ہے زندہ اس رہنا ہے جس دے امام علی ہونا ہے سبحان اللہ ہتھ چے حیدری سبحان اللہ
اکبر دا بابا تھوڑے تے راضی ہو گئے. میں تا ڈردا کھڑا امی جو مجمع چپ ہے, لیکن تساں سونا بولیو جی. اس جگہ تے میرا پہلا چانس ہے جی. دعا فرمیندے پیو کی بلا. میں اگلا جملہ پڑھ چھوڑا. جڈاں جڈاں ممبر کوفہ تے علی شہنشاہ بیٹھے ہیں, کوفہ دے سارے صحابی سامنے موجود ہیں. علی شہنشاہ غازی دا بابا مسکدا کے پیفن مہندا ہے, کوفہ لیو گل میں علی دی یاد رکھے. اللہ نے ایک ایسا فرشتہ خلق کیتا ہے جس فرشتے دے تمام مخلوقات دے برابر ساد ہن, اور ہر سر دے وچ ایک زبان ہے. بولو یار جڑے حاضر بیٹھے ہو, ایک زبان ہے. سلمان محمدی علی شہنشاہ کرسی چھوڑی, ممبر چھوڑا, پہلا قدم چایا, سلمان تو کرسی چھٹی ہے, مولا دے دامن چ ہتھ پاتا ہے. مولا مسکرا کے ادے سلمان کوئی کم ہے؟ ادے نہیں مولا کم تا نہیں, ایک ریکویسٹ ہے, عرض ہے. مولا فرمائندا ہے سلمان محمدی اتھائی ممبر تے بہ کے کریا. ادے یاد رکھا ہے جملہ ضائع ہون دا امکان ہی نہیں. انشاءاللہ میں ادا بولیو بندہ جنی زبان تے علی ولی اللہ دی مہر لگی ہوئی ہے. دعا بولے تو کیا فرق ہے, نہ بولے تو کیا فرق ہے؟ ادے مولا انہاں دا ظرف نہیں, او تھوڑے فضائل برداشت کر گھننا. سبحان اللہ, ہاتھ چے حیدری ظرف نہیں. مولا مسکرا کے فرمائندا ہے سلمان دسا, سلمان دسا. سلمان کے آکھنا چاہندا ہے, سلمان محمدی مسکرا کے دے مولا تساں کوفے دے ممبر تے بہ کے ہی گل کیتی ہے بے اللہ نے ایک فرشتہ خلق کیتا ہے جس فرشتے دے تمام مخلوقات دے برابر سارے انہاں سراں دے وچ ایک ایک زبان ہے. سمجھ نہیں آندی او انہاں زباناں دے نال ذکر کہندا ودا کریندا ہے. علی شہنشاہ سلمان نو ہاں اللہ کے دے سلمان میں علی دے تے سلمان تے کرونا سلامین. سلمان محمدی کو ہاں اللہ کے دے سلمان یاد رکھے ہو ہر زبان دے نال غازی دے بابے علی دا فضائل ودا پڑھدا ہے. تساں جڑ گئے ہو, میں چاہندا بھائی پورے پنڈال دے ہاتھ ایتھا ہوویں. میں اس دا شاگرداں جی جڑا مجمع کو باہوں نہیں لیندا, ذاکر زوار ملک ناہید عباس جگ صاحب, او مجمع کو پھرکانی نہیں دیندا جی. میں بسم اللہ کرنا جی. جدہ یزید نے ابن زیاد کو کوفے دا گورنر بنا کے بھیجا. ابن زیاد کوفے دے وچ آیا بھائی جان, ابن زیاد کوفے دے وچ آیا, ہر روز علی دا دیوانہ قتل کریندا آئی, علی دا حبدار قتل کریندا آئی. یاد رکھائے جدہ کافی نہیں گزرین دروگا نو بلا کے آدھے, دروگا اگر تیرے قید خانے دے وچ علی دی حب رکھن والا, علی دی محبت رکھن والا ہے تا میرے دربار وچ لے آ. اس ویلے دروگا اٹھائے تے اپنے آپ کو آدھان دے, وڈا دلیر ہے جی مختار سخفی. بولو جڑے حاضر بیٹھے ہو جنہاں کو تاریخ دے نال پیارے, مختار سخفی ترائے سپاہیاں سجو نہ پائے, ترائے کھبیوں نہ پائے, اللہ دے شیر توں مٹی چھٹ گئی ہے. آئے سامنے ابن زیاد ادے مختار توں ہے, مختار توں ہے. اندی اکھ دے وچ اکھ پا کے ادے سنیان میں مختار ہاں, ادے میں امیر ہاں, میں امیر ہاں, تائے میں کو آ کے سلام کیوں نہیں کیتا؟ انشاءاللہ بولیو بندہ جنا بولن باہر امام دے پیو حضرت عمران نو چنگا لگدا ہووے تو بولے تو کیا فرق ہے, نہ بولے تو کیا فرق ہے؟ اندی اکھ دے وچ اکھ پا کے ادے او کمینا یاد رکھے سر سوائے در علی دے جھکن دا دی کوئی نہیں. اللہ ہی نہ ہتھوں کسے کمینے دا محتاج نہ کرے, ہتھ چے حیدری. سبحان اللہ, جملہ سنائے, جملہ نتیجے تے پیا پہنچنا. اے سر سوائے در علی دے جھکن دا آدھی بھی کوئی نہیں. آدھے مختار میں تے کو قتل کرنا ہے, اندی اکھ دے وچ اکھ پا کے آدھے تے میرا جرم, آدھے توں علی دا دیوانہ ہے, علی دی حب رکھدا ہے, حبدار ہوویں تو ایسے ہوویں. اندی اکھ دے وچ اکھ پا کے آدھے ول دیر ہی نہ لا, ہنے قتل کر چھوڑ. آدھے میں تے کو قتل کرنا ہے, مختار ول دیکھ کے آدھے میں کمینہ تیرے کول قتل ہونے کوئی نہیں. بولو جڑے حاضر بیٹھے ہو,
میں تیرے کو قتل ہونے کو نہیں آدھے مختار میں ہونے قتل کرے سا مختار مسکرا کے دے میں ہونے کوئی نہیں میں ہونے کوئی نہیں آدھے مختار کیڑی گل ہے جڑی گل دی وجہ تو تیرے چہرے تے موت دی زردی کو نہیں اندی اکھ دے وچ اکھ پا کے دے او کمینہ جدا پہلا قدم یاد رکھائے اس ویلے مختار سکھوی اندی اکھ دے وچ اکھ پا کے دے او کمینہ یاد رکھے کوفہ دا منبر آئی غازی دا بابا آئی مسکرا کے دے سلمان بیٹا یاد رکھے مختار بیٹا مختار بیٹا تائیں کوفے دا ترائے لکھ اسی ہزار بندہ مارنا ہے اندی اکھ دے وچ اکھ پا کے دے او کمینہ ماریا ہی کی نہیں موت پہلے آ گئی ہے سبحان اللہ سبحان اللہ ماریا ہی کی نہیں موت پہلے آ گئی ہے ماریا ہی کی نہیں موت پہلے آ گیا تے میں ہنے قتل کرے سا جلا جلاد ہویا ترائے جلادا تلواراں چیاں نو سامنے آئے مختار دے ہتھاں پابند انہاں تلوار ماری ہے مختار پیچھے دیتا ہے آپت وچ وار ٹکرا گئے مٹی تے ڈٹھن اک بیا سامنے آئے زمین وچ وچھو نکلے زمین وچ وچھو نکلے ایندے پیر تے لڑائے اے مٹی تے ڈٹھا ہے غش کر گیا ایندی اکھ دے وچ اکھ پا کہہ دے او کمینہ ایدے میرے علی پاس دیکھ حبدار ہوئے نا تو ایسے ہوئے سنے صحیح جملہ حبدار ہوئے نا تو ایسے ہونا دے میں ہونے دے کو قتل کرے سا ایدی اکھ دے وچ اکھ پا کہہ دے او کمینہ یاد رکھیں جدا میرا پہلا قدم تیرے دربار دے اندر آئے غازی دے بابے دا سجا ہاتھ میرے سینے دے آئے ہم اس پورا کے آدھائی مختار بیٹا آج بھرے دربار جا تیرے ہکوال دا نقصان ہویا میں نے عمران دا چاندی نہ آکھیں سبحان اللہ اکبر دا بابا تھوڑی دراز میری حصے دی مجلس ہو گئے میں اتنا ہی پڑھنا اللہ چاند صحیح کافی دیر دا منبر تے آیا اللہ علیہ محمد تو سارے کو کہنا موقت آج نہ کرے روندا ہو ہے جنا کئی نقصان سبحان اللہ جنا سمجھ کے ہائے کی تھی میں بسم اللہ کرا میں تو یاد آنا جنہ دے نور اللہ نے عرشاں تے خلق کیتے دھیاں انہاں دیاں جنگلاں وچ رڑ کے مر گئے سبحان اللہ بلو وچ نائے کیتی قبلہ اکبر دی شادی دے زیور پا کے ہائے ہائے اکبر دی شادی دے زیور ہن بولو یار زیور ہن اکبر دی شادی دے میں سیدنا میں پڑھدا رہنا زیور پا کے جنا پہنچیے بی بی مدینے دے باہروں پوچھ دیے سجاد اے کیڑی جھائے سبحان اللہ جنہ دے ہاتھ دا دن کوشش کرائے سینے تے مرائے چا میں نو کراں بابا سجاد غیرت دے مریض دی رت ود گئی کم از کم دھیاں دی ہائے نکلا سی ادے پھپھی اماں ای شہر نال تیرے چار رشتے ایک پیکا ایک ساورا ایک دادکا ایک نانکا پھپھی اماں سنیانا نہیں وے مدینہ محمد رو کے ادی سجاد سچ پوچھ دیں تیرے پیو دیا قاتلاں میرے کو اتنا جگائے جو میری اکھیں دی دیدی مک گئی سبحان اللہ نوکرا بابا جدا مظلوم نوکرا بابا نوکرا جی بابا نوکرا میں بسم اللہ کرا اتنا جگایا ہے میں نوکرا نوکرا تیرے پیو دیا قاتلاں اتنا جگایا ہے جو میری اکھیں دی دی تے مک گئی ہے اون والے زدارو جدا مظلوم فرمایا محمد حنفیا تے وطن تے ول ونجنا ہے اس ویلے قدماں تے ہتھ لا کے آدھائی تے مولا عراق نہیں منجنا سید آدھے اتھاں میں منجنا ہے اتھاں میں سونے علی اکبر دی بارات نے منی ہے دھیاں لے اس ویلے محمد انفیہ قدماں تے ہتھ لا کے آدھائی کتھوں دا انصاف ہے اکبر دی شادی ہووے تے انفیہ ودنا دے والے ونجے اس ویلے قبلہ سید رو کے آدھائی محمد انفیہ جیڑی اکبر دی بارات میں چاڑواں اس سے جو مزدوراں ڈھیر ہو سن
سبحان اللہ جمعہ دا ڈیہی آئی جدہ بی بی پہنچی مدینے ازانہ پیان مل دیا محمد انفیہ روندہ ہویا مسجد نبوی دے دروازے تے آئے آئے مسجد کنڈے چھ ہتھ پا کے آدھے مدینے آلے ہو نماز پڑھو پر نماز پڑھن دے بعد بھرے مدینے چھ میں کو کوئی بچہ نظر نہ آئے وہ آن دی پئیے جے کو ویڑے چھٹکرون دا ڈاوی نہیں آنگا جڑا ملتان آلے ہو مدینے دے سارے دروازے قبلہ بند ہے این سطر تے تو سہائے نہ کیتی میں سید کو دکھ ضرور لگ سی جڑا مدینے دے سارے دروازے بند ہے ول زہرا دا سڑے دروازہ کھل ہے دو بی بیاں بہ رہی ہیں ایک عباس دی ماں ام البنین ہے ایک حسین دی دھی ہے ہن میں تیری ہائے سننا چاہنا ازدادو جیڑی بڈڈی ہے نا وہ اپنے صحابے تے ٹردی پئی ہئی دھیاں لیو اے علماں دے درمیان کھلوتاں جیڑی سات سالاں دی ہئی نو سوٹیاں دی چیک دے آندی ٹردی سبحان اللہ نوکا نا بس محمل ٹرے حنفی آگوں رکا محمل سگرا تیرے راہ تے کوئی اج نبی بیٹھے شاید اس میرا اعلان نہیں سنا میں اس نوں دساں نا رسہ چھوڑ میرے نال ازل دی پردہ دار پیاندی قدم چایا دامن چ ہتھ پا کے دیے چاچا بابے دے تر وجن دے بعد میں تیرے کول منگیا کچھ نہیں ہائے میں تیرے کول منگیا کچھ نہیں چاچا کچھ منگنا چاہندیاں فرمائے منگ رو کے دی چاچا منگ دی ایو کچھ ہاں جیڑا میرے راہ تے اجنبی نہیں بیٹھا چاچا ایک اٹھا میں صحیح مارے نہیں اس ویلے رو کے دے دکھیا دی اجنبی دی سفارش رو کے دی چاچا سفارش کیویں نہ کراں کان ڈالے پاسوں دیکھاں تا سجاد نظر آندا آیا محمد میرا سلام چتا سر چاہ کے ادے جوان چاچا میرا بھی سلام ہووی عزدالو ادے میں جوانا تو ضعیف ہے میں کو چاچا سدین نے رو کے ادے کم از کم یار جڑے حاضر بیٹھے ہو ہنج وس دی گل نہیں ہے تھوڑے وس چے عزدالو ادے میں کو چاچا سدین نے رو کے ادے چاچا کو سر دیوال سفید ہونا نال رشتے نہیں مکو ان میں منت لا رستہ چھوڑ میں مجبور ہاں ادے علی دلال تے مجبوری ول سید الساجدین جگر تے ہتھ رکھیا دن ہاں اکثر علی دے پتراں کو مجبوریاں کھا وین ادے تائیں کوئی علی دا پتر بھی آوی ڈٹھا ہے اس ویلے سجاد دی رت ود پئیے تے رو کے ادے میں تائیں ہک ڈٹھا ہے جڑا نو لکھ چ تلیاں مل مل کے ٹر گیا سبحان اللہ بالکل وین دے قریب ہاں فرمائے مسافر رسہ چھوڑ میں مجبور ہاں سیدہ دے نہ اٹھا میں بڑا زخمی ہاں آدھے مسافر ہروں بھروں میری مجبوری سن کے اٹھ دیں اللہ سن سیدہ دے کلا نہیں میرے نال بازی بھین واہ بھائی واہ بھلا ہو جڑے روندے پایو نوکن بابا سید الساجدین نے گل کیتی ہے سیدہ دے کلا نہیں میرے نال بازی بھینے روان والے زادار وصول محمد انفیا دے وین ود گائن رو کیا دے مسافراں تیرے تے میرے پردے دارا چ ڈھیر سارا فرق سیدہ دے کیڑا محمد انفیا دے مسافراں جڑیاں میرے نال انہاں نو کھڑن دی عادت کوئی نہیں اللہ بسم اللہ نہیں ہوندے سور دے مصائب نہ رواں جڑیاں میرے نال انہاں نو کھڑن دی عادت کوئی نہیں بڑے رنے باقر دا بابا رو کے دے نو چھا جڑیاں میرے نال ان کھڑیاں اے وکھ رہی نا ماتم جائے رے
बिस्मिल्लाह मैनो कदा अंजड़े रोंदे ते मातम करे ने पायो सैयदा दे चाचा मगर दरबार अली दई मेरी चौस अल्लाह दी भेण ई जेड़ी मेरे जेवर हला के आदी ई सजाद फिरा बिस्मिल्लाह मैं नौकरा जड़ी रो रो क्या दिए सजाद फिरा मैं जख्मी निरवार को गिद लमा मेरा मौला जड़े रोंदे ते मातम करे ने भैन इना दी हाय कबूल फरमा उस वेले सैयदा दा हुन मेरे आले पासे दिखाए जय वैण दी खातिर मैं वैण शुरू कीता है आओ जवानो सैयदा दे चाचा मैं कण कर बांदा अपनिया धीयां ते भेणा नु आख मेरी कण पिछो लग जावे अल्लाह दे जान ते पहला ते आखरी मंजर बनया मुल्तान आले सक्का बिराए जड़ा कण की दिवे था सक्की भेणे जड़ी परदे बना के लगिया नहीं जीवे सजा बिस्मिल्लाह कूकां दा लगाईयां ना आ गई अकबर दी मां रोण वाले दादारो जीने सुगड़ा उबाले कदम चा के गुजरीए अबाज पिए पंजवा इमाम रो गया दे बाबा जनी ताम ते आया से लग गई है रोण वाले दादारो पंजवा इमाम बीबियां दे झुड़मट च गुजरदा है सुगड़ा दे दामा ने हाथ पाया बीबियां दिए दामन छोड़ बिस्मिल्लाह मैं नौ करा तेरे प्यो दी पग दवा दे सजा दे रोवन वाले दा दारो मौला दा मदा खाना छोड़ा मेहमाना नाल सैयदा पूरे पिनाल लगे हाथ जोड़ी खड़ा कोई धीरा भेण दे नाल लड़ा ले मजले से मौको ने सीधा भेण दे घर लगा जावे उन्ना भेणा दी कोई जिंदगी नहीं आती जिन्ना दे फिरा तेरी कमर ता झुकी होई कोई ना भेण दे गल च पई पा के आदाई मैं दी अकबर माशाल्लाह मेरे सहन तरह पुरसा कबूल फरमावन और तेरे सामने बेहतरीन मद्दा है आले मोहम्मद कारी अल कसायद जाकिरे आले इबाद जनाबे वहीद अब्बास जग
قسم مومنین تو خطاب فرمائے سے نظر فوراً بعد ذاکر آل محمد جناب نادر رضا ناصر انہوں نے بعد ذاکر آل محمد جناب کامران حیدر کلو باواز بلند صلوات عبادت کرو صلوات باواز بلند پڑھو جتنے بھی قدم ٹر کے آئے ہو ٹرے دی قبولی دی خاطر پھر بھی معتر کرو زبان کو باواز بلند صلوات پڑھو التماس دعا پر رہے حجت خدا بسم اللہ حجت بل حسن صلوات علیہ وآلہ اب ہی فیاض ساتن وفی کل سات من ساوت لے ہم خود ہی پریشان ہیں تمہیں اپنی پڑی ہے ہم خود ہی پریشان ہیں تمہیں اپنی پڑی ہے پیر اکشن جائیں تو کدھر جائیں جائیں تو کدھر جائیں جائیں تو کدھر جائیں حق چھینا تھا جس کا دروازہ جنت پہ وہ بی بی کھڑی ہے مہربانی دروازہ جنت پہ وہ بی بی کھڑی ہے
दुआ है मालिक अल्लाह तुला हर कदम इबादत शुमार फरमावे, बानी मजलिस ही मौला तौफीक आत इजाफा फरमावे। ए घर ए जाई ए वेड़े बसदे रहन जे तो हुसैन बादशाह दी फोड़ी विच है। एक बवाज बलम सलावत पढ़ो भाई। भाई मालिक शामिल है शामिल थी हो बजमास सलावत पढ़ो भाई। इजाजत है भाई जान, जेड़ा बंदा बाबा जी जेड़ा बंदा अली दुल फत गीत गावे एकेदा लुत्फे थोड़ा जिम्मेदार थी बोल सुबह हर मेंबर दे भाई जान हादराना बंद नहीं बोले दे बंदा दे अकीदे बोले ने हर मकाम दे दलाना आप जमजम ने लाल लुली होने नो जबान ना जेड़ी अली अली करे ने नबी नबी करे ने जेड़ा बंदा अली दुल फत गीत गावे एकेदा लुत्फे खलूस नीयत दे नाल आके जे गम मनावे एकेदा लुत्फे ते पंजा बारन दे प्यार दे विच जे मौत आवे एकेदा लुत्फे पकड़ के मोंढा कबर दे अंदर अली जगावे एकेदा लुत्फे। मेहरबानी मेहरबानी हाथ सलामत रहे भाई जेडे हाथ पर लंक कमीने ने मोहताज न होवे तो हाथ बोलन हाय अली पकड़ के मोंढा कबर दे अंदर अली जगावे थोड़ा जम बोल पो थी तो कुछ भी नहीं वे पकड़ के मोंडा कबर दे अंदर अली जगावे एकेदा लुत्फे। बाबा जी ईद दी दीवार हसनैन शरीफ है नाने दे कोलन नाना जंती पोशाकन नाना सा चांदे हैं सवारी भी जग तो सोनी हुए आओ जी बिस्मिल नाना सा चांदे हैं सवारी भी जग तो सोनी हुए पाक मोहम्मद फरमेंदे आखो आखो तो तख्त सलमान मगा देवा आखो तो मैं अपनी सवारी बुराक मगा देवा आखो तो तले बाबे ली दी दुल दुल मगा देवा नहीं नाना नाना तो इस्तेमाल थे हुए सुन बगैर इस्तेमाल सवारी चाहिए बाबा जी नाने दी मोहर तो सवार हुए लाल किन मनना है नाना मस्जिद नबवी दे दरवाजे ते मस्जिद नबवी दे दरवाजे ते नबी सुल्तान पहुंचा लाल हुण किन मनना है नाना अम्मा दे दरवाजे ते माँ दे दरवाजे ते पहुंचे तो हुसैन बादशाह बोला नाना नाना तुहानू पुछना पौंदा है सानू दसना पौंदा है नानक दी वागा होंदिया ना ना तुहानू पुछना पवेया ना सानू दसना पवेया बाबा जी वलैल दियां जुल्फां जिन्हां दी अल्लाह कसम कुरान च कहंदा है सजे जुल्फ हसन दे हत खबे जुल्फ हुसैन दे हत बाबा जी सिर्फ जुल्फां नपईयां नहीं जे नहीं हसन ते हुसैन मुड़ेनन सारी दी सारी नबूवत नहीं मुड़वेंदी है। पाक मोहम्मद मुस्तफा बाबा जी सैर वे करवेंदन भाई जान एक बंदे ॾिठा जेड़ा देख के फरमेंदे सही माशाला सुबहान अल्लाह केड़ी सोहनी सवारी है इस बंदे ने पिछले भाई तुसा जान दे सो मैं नहीं जानता पाक मोहम्मद मुस्तफा इस बंदे दे कोल है क्या प्या दावे अद सोना मैं तो पे फरमेंदे सही माशाला सुबहान अल्लाह जजाक अल्लाह केड़ी सोहनी सवारी है उसले पाक मोहम्मद मुस्तफा दे चेहरे ते जला लिया इस बंदे दे पासे देख के अदे बेवफा तो वफा नहीं होती जगह भी थोड़े जो बता दे बेवफा तो वफा नहीं।